انسان نے کو جتلایا، انسان پڑھائی انسان نے کو جتلایا، زمین پڑھائی انسان نے کو جتلایا، آسمان کی چھت پڑھائی مال کا انسان نے کو جتلایا۔ میرا فرماتا ہے وہ یہ نکے نکے انسان نے کو گندا ہی نہیں، ایک کو انسان کیتا جڑا یار دے چھڑے ایکو احسان کر چھڑیا جڑے یار گل چھڑیا لائٹاں کرنے ہیں، چنڈیاں لانے ہیں، منار سجانے ہیں۔ قبلہ شاہ جی بندہ کہنے لگا جی ایک لڑی نال بھی کام چل جاتا ہے، سنیو فضول خرچیاں کر چھڑنے ہو، منار سجا دینے ہو۔ آج میں تسی ڈانگرہ نے بازار بڑا سونا سجایا ہے، بڑا دل راضی ہویا جی میں داخل ہویا۔ اگر یہ ایک لڑی نال کام چل سکتے میں کیا کیا آدھا کی گلے میں کہ ایک ہاتھ رکھ آنکھ ہوتے انہیں اینج رکھیا میں کیا ایک آنکھ چو دس نہیں آدھا دس ہے میں کیا اللہ دو کیوں لائیاں نے کام ایک نال بھی چل سکتا ہے، کام ایک نال بھی چل سکتا ہے، اللہ دو کیوں لائیاں نے۔ اور اگلے جملے تو میں نے کہا سنی کی میں بولتے نے اے اللہ دو تھا کیوں نتیان بندہ ایک نال بھی بیچ سکتا ہے۔ آدھا قاری صاحب اگر دو تھا نہ بن چیرہ سونا نہیں لگا میں اگر جتنی دیر دے لکھا لڑیاں نہ بن ساجا بیڑا بیڑا نہیں دیر اسی گھر بار سجائیے نا سرکار دی آمد پہ نعرے نہ ماریے چنگی لیٹنگ نہ کریے تو ساڈا بیڑا سونا نہیں لگتا۔ میں کیا سی تے سرکار دی آمد پہ گاج باج کے راج کے خدا دی قسمیں کہ سورہ آخر جنہ پیر سائیں کچھ بندے سال بعد ملاد کرا کے اج میں تسن ڈنگرہ نے کرایا ملاد کرایا تو سال پورا لنگر انہوں مدینے والے دینا ہے، سال دا لنگر جوڑ لیں دینے محفل کرا کے کچھ ساڑھے رنگے نکمے کچھ پڑھ کے سال دا لنگر کما لیں دینے سرکار بجا دینے کران آلیاں نوی سنن آلیاں آلی قدم شاہ عبدالرحیم پڑھ ہر سال میرے نبی دا ملاد منائی دن ایک سال ایسا آگیا پیسے نہ بڑے صدا حالات کو جی نہیں رہیں دے 50 روپیاں دے پھولے چھولے لے ملاد پڑھایا نکے نکے بچیاں نو رشتہ اللہ دے ولی نے راتی ستے نے اکھ لگی تے اکھ لگ گئی اکھ لگی اکھ لگ گئی پوچھیا گیا حضور خیر آنکھ پھر کیوں لگی؟ آپ آدھے نو سونے ہوں میں ستا آنکھ لگی سرکار نے کرم کیتا زہرہ دا بابا آیا میری سرکار فرمایا دل مانا نہ کر اس باری بڑا انتظام نہیں ہو کر سکیا ملاد نہیں ہو کر سکیا تو میں محمد ہوں تیرے چھولے بڑے پسند رہے اور سرکار تے پسند کر دیں تو ایک جڑی جا قبلہ خصوصی قبلہ پیر سائن کی نظر جملہ کرنا چاہنا صابر ساکی صاحب نے سکیج تو لے کے آخر والے دوست ایک بڑائی اعتراض کیتا جاندہ نبی دا ملاد منائیں دے ہو وفات نے منائیں دے پچھلے دنیں چنا وادی سن چکے سر فقیر دی آدھری آدھ تو کھچے ٹاگے اور میں کیا چلے ہو کہ جنہیں لکھیے بندہ سامنے آئے اور تو نبی دی وفات تک قائل ہیں اسی تے نبی نو مندے ہی نہیں بجنا نبی مار گیا ہے ساڑھا نبی نہیں مریا ہے کیا ساڑھا نبی اللہ قرآن فرماتا النبی اولا بالمومنین من انفسہم نبی تیری جان کو نیڑے جڑے نیڑے مارے چاہ سنے پیوں دے پتہ نہیں آگا باٹی سمجھ تو سبحان اللہ نے پیان دے اگر ملاد بنا دیو مثال نہیں بنی دے میں کیا سیاسیوں نہیں بنی دے
اسی ملاد تے کہنا اسی جناب پیر صاحب نے میری نبض دی حضرات چھڑیا نے گل کری چنگی جی میرے کریم مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مولا علی دے گھر میں باہر ملک الموت کنڈا پیا کر گئی سنونا میں تے ملاد ہے لیکن ایک جھلکی دینا چاہنا میں اس گل دا جواب دینا چاہنا زارا پاک فرمایا کون ہے باہر کھلونا لے اے نہیں آکھیا فرشتہ ملک الموت بدوان عرابی پینڈوان آیا کنے سرکار نے ملاقات کرنی ہو سکتی ہے یا چلا جا بابا آرام پہ کرتا ہے کل کل تو پہلو نہیں آیا کل اسے ٹیم سے آگے کنی کھڑکائی دوبارہ جی ہے بچے اللہ تیری حیاتی کرے تو مخدوم کائنات دے ناتے نعرہ مارے اللہ تیری زندگی ہے دوسرے دن آیا سیدہ فرمایا جا چلا جا بابا آرام پہ کرتا ہے کل میں تیسرے دہاڑ پھر آیا یہ تھے میرے پیر نے قلم اٹھایا پتہ نہیں ہوتا نہیں سمجھ آیا کہ نہیں آیا میرے پیر نے قلم اٹھایا میرے پیر فرماندے نہیں احسان ہے زہرہ دا اسرائیل تے کہ آپ نے فرمایا حق کا نامی احسان ہے فریدی صاحب میں ہوئی دیا جملہ آپ دیا ہے احسان ہے زہرہ دا اسرائیل تے کہ آپ نے فرمایا حق کا نامی یا فرما دیا جا چلا جا کدی بھی نامی رب نو نظام تبدیل کرنا پہ جانا احسان ہے میرے پیر فرماندے نے احسان کر گئی مظلوم کائنات کہ جا چلا جامی یا فرماندے جا چلا جا کدی بھی نامی اے نظام قدرت چینج ہو جاندہ اسرائیل زمین سے نہ ہوندہ اندر داخل ہویا میں گل نہیں کرنی لمبی سرکار دی بارگاہ چاہیا ہاتھ بن کے اور کدے آیا سونیا رب تواڈی دید دا مشتاق ہے ایتھے رہو تاں تواڈی مرضی ایک باری آ کے موڑ آ جاؤ آج نہ لے بھی موڑے پھوٹے انہیں بیمار ملے تو نہیں شیر آیا تو ذرا گوڑے چھاڑ کے اونچی بولو سبحان اللہ پتہ چلے سرکار دیا سے بیٹھے نے میں زیادہ بات بھی کرنی میرے کریم مصطفیٰ دی روح مبارک جڑے بندے آدھے بار کہتے بھی میں کیا سوڑ روح مبارک لے کے اینج میرے کریم اللہ دی بارگاہ دی اندر نوری نوری جماعت نال سجے بھی فرشتے کھپے بھی فرشتے جڑا نہیں بولے گا میں کہنا کلمہ پڑھن دا حق ادا نہیں کیتا اینج یاد آ تیرے محبوب دی روح کتھے رکھیے آواز آئی میرے نبی نے جسم نال بات کوئی جگہ دیکھو رکھو فرشتے سب تو پہلو کعبہ دیکھیا یا اللہ تیرے کارے دی شان جس میں مصطفیٰ دا مقام بات ہے پھر فرشتے بیت المقدس میں کیا یا اللہ بیت المقدس دا مقام کھاٹ جس میں مصطفیٰ دا مقام بات ہے پھر فرشتے نے کیا یا اللہ علی جی نے کیا نبی جی نے کیا سدرہ دیکھی جنت دیکھی یا اللہ تیرا عرش میں کیا عرش دا مقام کھاٹ جس میں مصطفیٰ دا مقام بات ہے میرے قریب بھگارے عالم نے اعلان فرمایا او فرشتوں یاد روح لے جاؤ جس میں مصطفیٰ آج رکھو عقیدہ سنیہ دا زندہ ہو جائے نبی کان بھی زندہ ہے سیدی مرشدین سیدی مرشدین نعرہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملاد دے قائل ساڈا نبی زندہ ہے اے قادیلہ دی شہید کو میاں علی دی جیل چایا کہ نہیں ہے اے اڑیالہ جیلت ممتاز قادر انشینے نہ لایا کہ نہیں لایا اے ادھوری مسجد اچھو پاک بنائی ہے کہ نہیں بنائی اوچی بولے ادھر آکے سیدیانے جیلے سرکار دے ملا دیا سرکار دے ملاد کران والے سیدیانے جشن اللہ کے جشن لب کھولو اچھا بولو میرے نبی دنیا میں جڑا جڑا جڑا
نبی نے میلاد النبی بن گیا جڑا سرکار نے میلاد بن کے بیٹھے میرا بیٹے آنکھیں جشن اللہ کی جشن ہاتھ بلند کرے پتہ چلے میرے نبی دا غلام بیٹھا ذرا مل کے آنکھیں جشن رسول اللہ جشن اللہ کی اللہ بولو اللہ کی اللہ بی بی کے اللہ جشن پیار کرنے والے میرے نبی نے غلاموں توجہ کرے جو ساکی صاحب نے میرے قلب اندر گل کی تھی میں انشاءاللہ وہ پوری کر دینا ہے کہ گل سن لو وہ میرے نبی نے غلاموں میرے نبی نے پیار کرنے والے کو میں نے آج تین موضوعات تھے لیکن اور ایک موضوع سے پھر موڑ دیتا گیا توجہ کرے آدھر میرے غریب مصطفیٰ دے یارہ دیا اللہ کر خدا دی قسم میرے نبی دا پہلا یار ابو بکر صدیق خدا دی تو سوئے رسولی آدھی توجہ کرے جو میرے نبی نے پیار کرنے والے جنہ جنہ بندہ ہے ہوتا میرا خراب ہو جائے گا جنہ جنہ یعنی تکڑا میرا شان صحابہ سننے والا وہ دن میرے پیار کرنا میرے نبی نے فرمایا صحابہ میرے یا رسول اللہ میرے آقا فرما دینے اصحابی کا مجھوم میرے آقا فرما دینے ایک تارے میں یار صحابہ یار صحابہ توجہ کرے میں ایک گل کرا خدا دی قسم خلفائے راشدین چارے بڑے سونے میں تو میرے نبی دے سورے تو میرے نبی دے جوائی سیدنا ابو بکر صدیق میرے نبی دا سورا عمر فاروق میرے نبی دا سورا عثمان غنی میرے نبی دا جوائی مولا علی میرے نبی دا جوائی اوے کسے دی سوائیاں نال نہیں بندی کسے دی سوریاں نال نہیں بندی سنی تیرے عقیدے نو سلام تو نبی دے جوائیاں دا بھی نوکر نبی دے سوریاں دا بھی نوکر ایسا خطیب نہیں ہونا کہ فوراً اینج موڑی وہیں اینج کر جاتا ہے جی میں اشارہ ہوئے کرنے سے ہی موڑ جائے توجہ اصحاب کاف قرآن کے اندر درجے کتا بہ گیا پیر صحیح اصحاب کاف دے ہوئے تے کتا بہ گیا نجاسی جلیل یاد رکھو لے آؤ دنیا سے پارا دیا قرآن رکھو غازی غلام حسین دے سر دے اصحاب کاف انہاں دا مقام کھاتے اصحاب محمد دا مقام کھاتے میں کیا اصحاب کاف دے ہوئے دے اور خدا پڑے اللہ انہوں جنت دے دے اگر تو اصحاب محمد دا نوکر پار رات تیرے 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 بہ گیا اصحاب کاف دے بوئے تے اصحاب لفظ ہی بڑا پیارا
اصحاب کاف لکھاں اصحاب محمد کی برابری نہیں کر سکتے کیونکہ میرے نبی فرمایا کہ میری امت امتاں نالوں افضل میرے صحابہ پچھلے نبیوں دے صحابیاں نالوں افضل میرے ولی اور نادے پریان نالوں افضل پتہ چلے اگر کتا صحابے کاف دے بوئے تے بہ جائے رب دے تے اینا کرم کر دے اینا کر دے اینا کر دے جنت بھی دے چھڑ دے اور قرآن دے وچ کتمیر دا نام نہ چھڑ دے پھر قرآن بھی بنا چھڑ دے پھر قرآن انج بنی دے علامہ سارا نوری صاحب بیٹھے انج بنی دے اللہ فرماتا جے تین دن چوتھا انہاں دا کتا جے چار تے پنجواں انہاں دا کتا جے پانچے نے تے چھواں انہاں دا کتا جے چھے نے ستواں انہاں دا کتا ہن میں چیک کر لینا کیڑا بندہ بیٹھا ہے صحابہ دا نوکر یا اللہ جتنی بار اصحاب کاف دا ذکر کیتی اینی بار کتے دا ذکر کیتی یا اللہ اے یاری پڑاسی اللہ فرماتا نہیں پہ چکے آئے اصحاب دے پورے تھے جتنی بار ہونا دا نام مانگا اینی باری آج نے اس غصے میں خلیص ہو انسان جڑا صحابہ نے ٹوکدا ہے خلیص ہے انسان جڑا قبلہ پیر سے میں تھوڑے ذوق کو چلدے ہوئے گل کرنا چاہنا کوئی بندہ جتنے محفل وچ بیٹھے تے میرے نال گل کرے سرکار دی اجازت کے بغیر کوئی مدینے جا سکتا ہے یہ اس گل تے ایمان آپ کھڑا کرو جس بندے دا ہاتھ تھلے ویکھو تے عقیدے چ رولا سرکار دی اجازت کے بغیر کو مدینے جا سکتا ہاتھ تھلے کر ایک نقطہ لیتا مانتا کر بلا ریاض صاحب اب مدینے پیر صاحب مدینے میری سرکار دی اجازت کے بغیر کوئی نہیں جا سکتا کیڈا لعنتی تے بدبخت تے کتا بندہ ہوئے جڑا اللہ ٹھکانے بولے چ وڑ گیا سی میں کیا ایتھوں کوئی مدینے میں نہیں جا سکتا سرکار کون کیویں تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جی سونا تواڈے مال دی ضرورت لے آؤ سنی میں پہلے نبی دے یار دی گل پیا کرنا عمر فاروق فرماندے نے اج میں بڑھانا تیزی نہ اٹھیا اج جڑا میرا بیٹی ہے صدیق اکبر اے دن نو اج بعد وینا ڈھیر سامان لے آونا ہے ٹر گئے تے دا مال لے آندا عثمان خلی گئے تے دا مال لے آندا مولا علی علیہ السلام کہتے ہیں مال لے آندا صحابہ دا مال لے آندے سرکار دی بارگاہ میں نہیں پتہ ننگر چک لیا تو بولنا یا سوچنا ہے سیدنا صدیق اکبر دی اڈیق ہے ہر کوئی تکدا پیار میرے نبی دا بڑھڑا یار نہیں آیا ہر کوئی اڈیق دا پیار اج بڑھڑا یار نہیں آیا قبلہ علامہ سبحان احمد نوری صاحب ہر کوئی اڈیق دا پیار بڑھڑا یار نہیں آیا اوے میں بچڑا تے چمڑا یا کھڑو کواٹھی بولیا او دا کہ سونیا کتا دی ہاتھ پہ ماردا کدے سوئی نہ رہ جائے صدا پانے والا وہ نبی پاک کا نہ ڈالنے
شبیر دیں جانا ہے کاری صاحب صرف جو تک نہیں آسیانے سارے یار شبیر دے عاشق پر نہیں کوئی جانور کا نہ اس دھرتی پیدا کیتا نہ جان سارا کا اور نہ کوئی ہویا نہ کوئی ہونا میرے نبی دے یارہ ورگا کل کاری صاحب استقالے میں اور تے مکاریا آزم شان صدیق کی پوچھنے کوئی ہوگی محفل زندہ رہے افریدی زندہ رہے کراچی رشتہ مدینہ جاوے دل تھا چھڑی صحابی رسول اللہ سونے مودا گوانٹی ہاتھ مارتا پیا سی کندھل تے میرے آقا فرمایا ہاتھ مارتا پیا سی کندھل تے سونے عورتیں دی عادت ہوندی ہے سوئی کچی کندھے ٹوک دے دیوں نے تے سیدنا صدیق اکبر او ہاتھ مار کے سوئی بھی نہ رہ جائے ہن توجہ کری جے ناظر رکھی سامان سارا چ بنیا دروازے تک آئے دروازے چ لگا ٹاٹ پردے آ صدیق اکبر دی نظر پئی ٹاٹ تے میں تم کی سناواں ٹاٹ تے نظر پئی سیدنا صدیق اکبر نے ٹاٹ نو ویکھیا کہ یار نے منگیا اے ایتھے رہ نہ جائے اے بھی نہ سیدنا صدیق اکبر نے لا کے اپنا قمیض اتاریا توجہ کری سے نظر رکھی جڑا اس جملے تے نہیں بولیا میں کہنا دی ویرنگ خراب ہے ہو سکتا ہے ان جگ لگا ہوے میرے نبی نے غلامہ صحابہ صاف کرو میرے آقا صلی اللہ علیہ وسلم کا یار جناب چلتا جناب دروازے تک آیا ٹاٹ اتار کے جناب یاری اپنا جناب لباس بنایا کپڑے لائے نے ٹاٹ ایک جناب تھلو بنیا ایک اٹھے کیتے ایک رو سیدنا صدیق اکبر میرے نبی والا وہ تو جبریل بولے آیا وہ تو جبریل امین بولے یا اللہ آج میں نے اجازت دے دے میں بھی آج تیرے محبوب نے کوئی ڈل جاواں آج جس سمجھا جی اندر سیدنا صدیق اکبر جا رہے ہیں وہ تو جبریل آیا میرے آقا دی بارگاہ دے اندر سیدنا صدیق اکبر اتار دا لباس پا کے میرے آقا دی بارگاہ دے اندر آئے نے تو سارا سامان سب چھڑے آئے آجا سونے میرے آقا فرمایا صدیق کی لے کے آئے سونے سارا کچھ لے کے آیا جڑا ہے سجولے تلی بولے گا کہ بڑا پیر سے بڑا دکھ لگے گا میرے آقا فرمایا چلو لے کے آئے سونے سب کچھ لے آیا کار کی روح چھٹ آئے کار کی روح چھٹ آئے خدا دی قسمیں سنی اس طرح بجاؤ گے جناب سیدنا صدیق اکبر نے دیتا ہے صدیق کار کی چھٹ آئے ہاتھ بن گیا جائے سونے اللہ دا رسول تے اللہ چھڑ گیا Let's go.
سارے کو فریدی صاحب وستر میں میں ٹائم دیکھ لیا 15 منٹ باقی رہ گئے پونے گھنٹے آدھا گھنٹہ گزر گیا 15 منٹ باقی رہ گئے میں اپنے ٹائم دے اندر تواڈے نال گل کرنی ہے سیدنا صدیق اکبر میرے نبی دے بوئے تے بیٹھے سرکار مسکرا رہے ہیں سرکار اتنا مسکرائے صحابہ دے سونے خیر ہے آج مسکرا رہے ہو سرکار اتنا مسکرائے صحابہ دے سونے آج خیر ہے کدی سرکار دائیں ویکھن کدی بائیں ویکھن کدی سجے ویکھن کدی کھبے ویکھن میں تے جدوں حدیث سونے نبی سنائی تے 400 سی سبحان اللہ سرکار ویکھی جاندے صحابہ کھڑے ہو گئے ہاتھ باندھے سونیا گل تے دس میرے نبی فرماتے نے آج جدوں میرا پینڈی بگڑا گھروں نکلیا تاج دا لباس پا کے اللہ نے فرمایا فرشتوں جڑا نہیں بولے گا لوگ لگے گا فرشتوں آج نوری موسیٰ کا لا کے آج تاج دا لباس پاؤ یہ تو صدیق دا لباس ہو گئے ہوئے نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان صحابہ کرام عظمت و شان سیدنا صدیق اکبر نعرہ توجہ کری یہ پہلا یار یہ دیاں شانہ نہیں مکدیاں پھر دوجا یار ایک گل پیر سنگ آ گئی میں تواڈے ذوق اللہ تواڈے ذوق نو قبول فرمائے سید الاجپال و سخی ہو جدوں میرا نبی راتی معراج کر کے آئے نا سیدنا صدیق اکبر گئے سب سفر سے واپس آئے تے سیدنا صدیق اکبر آنکھوں سبحان اللہ واپس آئے تے ابو جہل صدیق کہ میں نا سب تو پہلو صدیق اکبر کو پوچھنا ہے اے آگے ابو تے بہ رہا صدیق اکبر دے سیدنا صدیق اکبر آئے تے اوندیاں نال باں پھڑ کے آدا ہے اور صدیق جی کی گل ہے ابو جہل اکھے کوئی بندہ آکھے کہ میں راتوں رات عرشہ پہ گیا آسمانہ پہ گیا خدا تو گیا مان لے سے سیدنا صدیق اکبر مسکرا کے اندر جب کوئی آکھے جب لفظ کوئی دا نہیں جب کوئی آکھے ڈنگرے نے تلک رکھنا لیا ساری زندگی بھی دھمالا مارنا سبحان اللہ در میں تیری سبحان اللہ کاٹے تو جملہ بڑا بڑا ہے جڑا سیدنا صدیق اکبر نے جواب دیتا ہے میں کہ کوئی آنکھے میں نہیں بننا گا جدو اس گل سے آئے نا اگوں بیلی بولیا وہ نہیں آئے گالے ہے تیرا نبی جیدہ تو بچپن دا بیار جیدہ تو لڑکپن دا بیار جیدہ تو سفر دا بیار جیدہ تو حجر دا بیار او تیرا یار اخلے میں راتی خدا کر گیا سید صدیق اکبر اٹھے چہرے سے جمال آیا اور جب مجھے ہاتھ دا نبی دا میں محفل دے وچ میرے کول آ جانے باپ پڑھ گیا کھڑے نبی دا کلمہ نہیں پڑھیا توجہ کری سیدنا صدیق اکبر آدھے اور چلیا تو دی اندر میرے نبی نے آکھیا میں خدا کر گیا اے تیرا لولا ہوئے اگر میرا نبی آکھے راتی خدا میرے کو لایا میں تو یہ بھی منن کو تیار کہ میرا نبی یہ چاہے کہ خدا میرے کو لایا دادی قسمیں کیا بات ہے غالب صاحب اے میرے نبی دا غلام تے دوسرا غلام ہے چھوٹا چا مارے نا مکہ دی سرزمین سے بابا فرید دا دادا جا سبحان اللہ حق فرید یا فرید مجدد الافسانی دے دادا جا سلطان محمود غزنوی دے دادا جا اب بڑے بڑے جڑے ہوئے نہیں سنسل وچوں اینڈ چھوٹا مارے جانتی نہیں زمین تیرے تے عمر ہے کائنات وچ زلزلے آ سکدے عرب وچ زلزلہ نہیں آ سکدا
रुका लिख छड़े ना दरिया में चल हर साल धियां दा खून लेना तेनू नहीं पता उम्र चल सुके दरिया चल जावे तवज्जो कोई एक बादशाह उन्हें एक नौकर घलिया 3 गिफ्ट दिते वो आ गया सैयदना उमर फारूक को पुछदा बचिया तब भी पुछदा बचिया भी इथे कोई अमीरुल मोमिनीन ना बादशाह मिलना आए तो ना कि ओ जरा मस्जिद नबवी दे गारे दे विच खलोता है नहीं समझे ना जरा गारे दे विच खलोता है ना वो ही मुसलमानों दा बादशाह अमीरुल मोमिनीन इंज चलदा आया विद है बड़ी चढ़तल सुनी सी उमर फारूक दी बड़ियां फौजां अगे पीछे ये तो गारे च खलोता है कई लैके गारा पे आंदा जी मैं बादशाह ने खलाया तेरी गिफ्ट लेके आया केड़ा ए जी कशबोर दी शीशी है नारा तकबीर है रिसालत नारा हैदरी अज़मत शान सहाबा कराम नारा गौसिया उलमाए अहले सुन्नत मसलक के हक अहले सुन्नत व जमात जनाब इज्जत बाब हजरत अल्लामा कारी मोहम्मद सिराजुल कादरी सरजमीन बहावलपुर तो साडे मेहमान बने दिल दी था गराइयां खुश आमदीद अहलन व सहलन मरहबा हर रोज हजरत की फेसबुक पे ज़ियारत हुंदी आज फेस टू फेस ज़ियारत होगी माशाअल्लाह मुस्कुरा के एक बार आंखों सुभान अल्लाह माशाअल्लाह मेरे मसलक दे मेरे मसलक दा बड़ा अजीम खूबसूरत आलिम दीन हजरत इलामा मौलाना जनाब मोहम्मद सिराज साहब आप तशरीफ लाए ठंड पै गई और इंशाअल्लाह मैं तो कुछ भी नहीं सुनोगे तो फिर याद रखोगे इलम दे मोती बखेरनगे तुहाडे दिल तक पहुंचाणगे तवज्जो करिए पहला गिफ्ट उन्हें दिता खुशबू एक ही करती है एदी खुशबू काम की करती है एदी खुशबू कोई एक बार ला लवे नसला ते नहीं मुकदी खुशबू होती रहती है आपने ढक्कन खोलिया ते मिट्टी च मार के उसदा पैर तक छड़या सुभान अल्लाह ओ तकदा उमर फारूक ओ बादशाह है इतना कीमती तोहफा उन्हें आख्या दूसरा गिफ्ट केड़ा ने आख्या जी आ जहर एक कतरा पा छड़िए हजारां बंदे पानी पी जण मर जाणगे एडी सख्त है आपने ढक्कन खोलिया ते मुंह च पाई ओ पथली मार के बह गया उस आख्या हुणे मरने ने बह गया उमर फारूक तो वेखण लग पिया आपा नाल चलिया जेड़े मुहम्मद दे नौकर होंदे ने ज़हरां नाल नहीं मरदे नहीं बनते जो इन्हीं गल कीती ना उन्हें आख्या जी तीसरा गिफ्ट उन्हें क्या सीने जमीन लड़की है बादशाह ने कलिए दे नाल निकाह करो दाबड़ा चुकण वाला आपका गुलाम सी वेंदा उमर फारूक को आप मतलब शादी होई है आजा नहीं होई तवज्जो सैयदना उमर फारूक ने ओदा निकाह पढ़ाया दाबड़ा चुक के रखा वुजू करा निकाह पढ़ा जा काकी नु घर छड़ के आ फिर फेरा लाई मस्जिद दा गुलाम सिना उस बादशाह दा दौड़ के गया बादशाह नु आंदा बादशाह कदी भुलेखे च ना रही तू ओदे नाल जंग नहीं कर सकदा ओदे नाल जान नहीं सकदा ओदा क्या है ओने क्या तेरे देन तोहफे ओने जुत्ती दी डॉक्टर तो मार छड्डे ने ओए आई तेरी पई बादशाही मैं चाहदा पिया दा नौकर बना मैं चाहदा जोदा नौकर बना सरकार दे गुलाम समझ च नहीं आउंदे गल मुकदी मुका छड़िए टाइम भी हो गया मेरे मसलक दा अजीम मेरा सोहना आलिम दीन मेरा फिरहा बाद च बड़ियां सोहणियां गल्लां करेगा बेटा उमर आज जेड़े लोग गलत गुफ्तगू करदे ने खुदा दी कसम बकवास करदे ने झूठ बोलदे ने सहाबा नु चंग सी वाले बैत नाल नहीं लड़ाई सी ना थे नहीं चलिया आप दा बेटा खेड़दा पिया उमर फारूक दा इमाम हुसैन पाक नाल खेड़दे सुभान अल्लाह सैयदना उमर फारूक दा बेटा खेड़दा हुसैन पाक आदे तू भी साडा नौकर है तेरा बाप भी साडा नौकर है
میرا بابا تے وقت دا امیر المومنین ہے بادشاہ ہے اینی گل کیتی ہے دوڑ کے آیا ابا اج کھیڈ دے پیسے علی دا بیٹا زہرا دا لال مولا علی بھی تے صحابی ہے میں گل کیوں نہ کراں اے جی انہیں آج آکھیا کہ تو بھی ساڈا نوکر ہے تیرا باپ بھی ساڈا نوکر ہے باسی نوکر عمر فاروق مسکرائے بیٹا جا لکھوا کے لیا اور میرے آقا نال پیار کرنے والو جناب علی سیدنا عمر فاروق نے فرمایا لکھوا کے لیا انہوں چلدا جناب آپ کا بیٹا جاندا جا کے آنا مولا حسین مولا حسین دے نال تے اونچی سبحان اللہ تُسا فرمایا کہ تے ہوئے ساڈا نوکر تیرا باپ بھی ساڈا نوکر آپ نے فرمایا سی جو آنے آسی کرنے آسی سچے آج تے ساڈی زبان وچ جو لفظ نکلنے پیشانی آئے پورے نے تو بھی ساڈا نوکر تیرا باپ بھی ساڈا نوکر ہو دیا گیا سونے پیرا ہونے کے کل قلم چاہے کاغذ چاہے اے جو تے لکھ دے میرے مولا حسین نے پرچی پھڑیے اے جو تے لکھ کے فرمایا تو بھی ساڈا نوکر تیرا باپ بھی ساڈا نوکر اے مسلمان لڑائیاں مک گئیاں جھگڑے مک گئے اے پرچی آئی عمر فاروق نے کہا سیدنا عمر فاروق نے جناب علی پرچی پھڑی اعلان فرمایا لو کو یاد رکھ لو جدو عمر مر جاوے میرے کفن میں اندر پرچی رکھ دے گا میرے کولوں رب پوچھے گا عمر کی نہیں کیا میں آکھاں گا یا اللہ نماز ماننی یا اللہ روزے تے ماننی یا اللہ حج تے ماننی یا اللہ زکات تے ماننی یا اللہ نبی دا خلیفہ ہو مینو ہکو گل مانے میرا بادشاہ حسین نے لکھ چھڈیا ہے خدا دی قسم صحابہ تے اہل بیت دے نوکریاں دے نسل اس وقت میرے موقع تقریر تے ہن موقع تقریر آخری جملہ دینا چاہنا تیرے میرے قریب جناب پیاری حضرت آدم علیہ السلام میرے رب نے جنت چک لیا تے ایک گل کیتی مولا جی میں تم راضی ہوں جے گل میں بالکل مکا چھڈی تقریر مک گئی سبحان اللہ اچھی آخری میں رکھنا تو گلی تک نوٹ کر میرے نبی فرمایا آدم علیہ السلام سے مولا جب تو راضی ہوں میں راضی میرے اللہ نے فرمایا حضرت زکریا علیہ السلام نو آرے نہ چنا کے تیری پوٹیاں کروں گا مولا جب تو راضی ہوں میں راضی میرے اللہ نے فرمایا ایوب علیہ السلام نو تیرے جسم میں چیرے پہ جان گے مولا جب تو راضی ہوں میں راضی میرے اللہ نے فرمایا یونس علیہ السلام نو مچھی دے پیٹ جانا پڑے گا مولا جب تو راضی ہوں میں راضی میرے اللہ نے فرمایا ابراہیم علیہ السلام نو آگ دے اندر چھلانگ مار مولا جب تو راضی ہوں میں راضی میرے اللہ نے فرمایا اپنے بیٹے دے گلے تے چھری چڑھا مولا جب تو راضی ہوں میں راضی اہل سدیس کی توجہ میرے اللہ نے فرمایا ہن جناب توجہ سے جان رکھیا دے یوسف علیہ السلام نو 8-10 سال قید کرنا پڑے گا مولا جب تو راضی ہوں میں راضی بنارے مصر تیری بولی لگے گی اونچی بول سبحان اللہ مولا جب تو راضی ہوں میں راضی ہر نبی آکھے جب تو راضی ہوں میں راضی نہ بول تیری مرضی بول تیری مرضی فرمایا ہم تو لے کے عیسیٰ ہر نبی آکھے ہر رسول آکھے قبلہ شاہ جی ہر نبی ہر رسول آکھے مولا جب تو راضی ہوں راضی لیکن خدا دی خدائی کے اندر ایک نبی ایسا ہے جنہوں رب آکھے مدینے والے جب تو میرا نبی سیدنا صدیق اکبر نو آکھے اج میں تو راضی میں راضی یار زندہ صحبت باقی فقیران آئے صدا کر چلے میاں صدا خوش رہو یہ دعا کر چلے باخدا سبحان اللہ